پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ 6 نومبر 1947 جد ہندو ڈوگرا حکمرانہ بھارتی فوج اور RSS دے نال تعلق رکھنے والے ہندو جنونیاں دے ہاتھوں جموں وچ لکھاں مسلماناں دا منصوبہ بند قتل عام کیتا گیا۔ کشمیری عوام ہر سال 6 نومبر کو یوم شہداء جموں اس عزم دی تجدید دے نال مناندے ہیں کہ 1947 وچ ڈوگرا فوج دے ہاتھوں بے دردی دے نال قتل کیتے جانے والے لکھاں شہداء کو یاد کرنے تھی علاوہ انہاں دے مشن کو تکمیل تک پہنچایا جا سکے۔ کنٹرول لینڈ دے دوئیں پاسیں پاکستان اور دنیا پار وچ رہنے والے کشمیری اپنے ناقابل تنسیق حق خود ارادیت دے واسطے جدوجہد جاری رکھنے دے عزم دی تجدید دے واسطے 6 نومبر کو یوم شہداء جموں مناندے ہیں۔ بھارت مخالف مظاہرے، سیمینارز اور دوئے پروگراماں دے ذریعے شہداء جموں کو خراج عقیدت پیش کیتا جاندہ ہے۔ 1947 وچ جموں قتل عام مقبوضہ جموں کشمیر دی تاریخ دا سیاہ ترین باب ہے۔ جموں وچ مسلماناں دے قتل عام دا مقصد خطے دی مسلم آبادی کو تبدیل کرنا سا، کیونکہ جموں وچ مسلماناں دی آبادی 61% اسی اور اس قتل عام دے بعد وچ گھٹ کے 33% رہ گئی اسی۔ 1947 وچ جموں وچ مسلماناں دا قتل عام ہندو فسطائی تے ظالمانہ اور مجرمانہ چہرے دی یاد دلائدا ہے۔ جموں وچ مسلماناں دے قتل عام دا واقعہ کشمیری عوام دے ذہناں وچ اج بھی اسی طرح تازے ہیں۔ جموں قتل عام ہندوتوا طاقتاں دے مجرمانہ چہرے دی یاد دلائدے ہیں۔ جموں دے مسلماناں دی بے مثال قربانیاں کدی بھی ضائع نہ ہو سکدی۔ 1947 وچ جموں تے شروع ہونے والا قربانیاں دا یہ سلسلہ اج بھی مقبوضہ جموں کشمیر وچ جاری ہے۔ ہندوتوا طاقتاں مقبوضہ وادی کشمیر وچ بھی 1947 جیسا جموں قتل عام دہراؤن دی ناپاک کوشش کر رہی ہیں۔ البتہ کشمیر دے رہنے والے حوصلے اور بہادری دے نال بھارتی بربریت دا مقابلہ جاری رکھنے دے واسطے پرعزم ہیں۔ کلماتی حریت کانفرنس سن شہداء جموں کو شاندار خراج عقیدت پیش کردے ہوئے آخیا کہ کشمیری عوام 6 نومبر کو جدوجہد آزادی جاری رکھنے دے اپنے عہد دی تجدید کرسن۔